الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم
من حمزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي أعوذ بك من همزات الشياطين ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے اللہ رب العالمین دی بابرکت کتاب 11ویں پارے چوں تلاوت کیتی ہے. سورت دا نام سورت التوبہ، پارے دا تیسرا رکوع اور سورت دا 14واں رکوع ہے. اللہ رب العالمین نے اس مبارک آیت دے اندر سید الاولین والآخرین افضل الانبیاء والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے عظیم پاک مطہر جنتی صحابہ دا تذکرہ فرمایا ہے. صحابی کون شخصیت ہے اور دا مقام مرتبہ کی ہے؟ نبی علیہ السلام دی جماعت کیسی جماعت ہے؟ صحابی اس ذات مقدس نو کہا جاندہ ہے کہ جن نے ایمان دی حالت نال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نال ملاقات کیتی ہے، آپ دی زیارت کیتی ہے،
آپ دی مجلس دے اندر بیٹھا ہے اس ذات دے اتے صحابی دا لفظ بولیا جاتا ہے. اے بات ذہن دے اندر بٹھا لینی چاہیے کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے جتنے صحابہ نے آپ نے جدوں تو نبوت دا اعلان کیتا ہے ادوں تو لے کے دنیا تو جان تک دی آخری گھڑی تک جیڑا جیڑا آپ دا ساتھی بنے ہیں وہ اللہ دی رضا نال بنے ہیں. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اللہ انہاں تے اپنی بے شمار رحمتاں نازل فرمائے فرمایا کردے سن کہ لوگوں دنیا دی اتے ہر انسان اپنے ساتھی تلاش خود کردا ہے لیکن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ساتھی رب نے چنے نے. یہ اندر کسے دا انتخاب نہیں. کیوں؟ دلاں دے حالات نو رب جان دے نے. اللہ دی ذات نے نبیاں تو بعد پوری کائنات دے دلاں نو دیکھیا ہے اور جنہ جنہ انساناں دے دلاں نو سب تو بہترین صاف تے پاک تقوی والے پرہیزگاری والے ایمان دے قابل بنایا ہے تے پاک پیغمبر علیہ السلام دے رب نے چن چن کے وہ ساتھی تے صحابہ بنا دیتے. اے مقام ہے صحابہ اکرام دا. اگر کوئی انسان نبی دے صحابہ تے تان کردا ہے انہیں رب دی ذات تے تان کیتی ہے. جنہاں نو رب دی ذات نے اپنے پاک پیغمبر علیہ السلام دے ساتھ واسطے چنے ہیں جنہ دا انتخاب عرشاں والے رب نے فرمایا ہے. جیڑا انہاں نال دشمنی کردا ہے وہ حقیقتاً اللہ رب العالمین دی رضا تے راضی نہیں اور رب دا مخالف ہے قرآن دا مخالف ہے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات دا مخالف ہے رب دی تقدیر دا مخالف ہے. صحابی او شخصیات نے جنہاں نو رب نے چن کے اپنے آخری پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ساتھی بنایا ہے اور انہوں نے اپنی آنکھاں ٹھنڈیاں کیتیاں نے تے سونے نبی دے چہرے دا دیدار کر کے کیتیاں نے. اگر رب نے اکھاں نہیں دیتیاں تے پاک پیغمبر علیہ السلام دی مجلس سے بیٹھے نے آپ دی ہتھاں تے ہاتھ رکھ کے جنہاں نے اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ و رسولہ پڑھ لیا ہے. انہاں دا مرتبہ کی ہے تائیں تے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا دو حدیثاں. پہلا فرمان کی دسیا ہے پاک پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا آقا فرماندے نے لا تمس النار مسلمن رآنی او رامن رانی. پاک پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا مشرق تو مغرب جب شمال تو جنوب تک ساری دنیا دے اندر رہن والے لوگوں اس بات نو یاد رکھ لینا لا تمس النار مسلمن رآنی او رآمن رانی. آقا فرماندے نے اس بندے نو جہنم دی آگ نہیں چھو سکے گی اور بندہ کدے بھی جہنم دے اندر نہیں جا سکتا. اس بندے نو جہنم دی آگ ساڑ نہیں سکتی. ساڑنا تے دور دی بات ہے او دے جسم دے قریب بھی نہیں آ سکتی. کیڑا خوش نصیب ہے آقا فرماتے نے من رآنی جس خوش نصیب نے میں محمد علیہ السلام نو ویکھیا جن نے میرے نال ایمان دی حالت نال ملاقات کر لئی ہے اللہ دی ذات نے اس خوش نصیب دے اتے جہنم دی آگ نو حرام کر دیتا ہے. ایتھے ہی بس نہیں فرمائی
صحابہ دی عظمت دا اگے بیان کر دیتا ہے. آقا فرماتے نے اورا آمن رآنی، جن نے مینوں ویکھیا اونوں وی جہنم نہیں چھو سکے گی، تے جن نے میرے صحابی نو ایمان دی حالت نال ویکھ لیا او وی جنتی بن گیا، جہنم چ نہیں جا سکے گا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اپنی مبارک زبان نال اپنے صحابہ دا مقام دس دیتا ہے. تے دوسری حدیث دی اندر سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ اعلان فرماندے نے کہ پاک پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا. آقا فرماتے نے اللہ اللہ فی اصحابی، اللہ اللہ فی اصحابی، اللہ اللہ فی اصحابی. بار بار سونا نبی اعلان کر رہا ہے اللہ اللہ فی اصحابی. کی مانا؟ آقا فرماتے نے لوگوں میرے صحابہ دے بارے اللہ کو ڈر جانا، میرے صحابہ دی جماعت دے بارے دے اندر اللہ اللہ فی اصحابی، میرے صحابہ دے بارے رب کو ڈر جایا جائے. بار بار سونے نبی نے کلمہ کہ اللہ اللہ فی اصحابی. آخر تے بات کی کہی ہے. آقا فرماتے نے من احبہم فبحبی احبہم ومن ابغضہم فببغضی ابغضہم. پاک پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا من احبہم، جیڑا میرے صحابہ نال محبت کرے گا فبحبی احبہم، انہیں میں محمد علیہ السلام دی وجہ نال محبت کیتی ہے. کیوں محبت کر رہا ہے؟ اسی کیوں صحابہ نال محبت کرنے آ؟ اس واسطے کہ سونے پیغمبر دے ساتھی نے انہاں دی آنکھاں نے سونے نبی نو دیکھیا ہے، انہاں دے ہاتھ پاک پیغمبر علیہ السلام دے بابرکت ہاتھ دے اندر آئے نے. اس واسطے نبی دے ساتھی، آپ دے امتی، آپ دے پیچھے نماز پڑھنے والے، آپ دے نال مل کے جہاد کرنے والے، آپ دیاں خدمتاں کرنے والے، اس وجہ تو اسی صحابہ نال محبت کرنے ہیں کہ جناب محمد علیہ السلام دے ساتھی نے تے کی اعلان کیتا ہے. آقا فرماتے نے من احبہم فبحبی احبہم، جیڑا میری وجہ تو میرے صحابہ نال محبت کرے گا. اے بندہ کون ہے؟ انہیں رب دی ذات نال انہیں میرے نال محبت کی تھی. فقد احبانی، جن نے میرے نال محبت کی تھی انہیں رب رحمان نال محبت کی تھی. آقا فرماتے نے ومن احبانی کان معی فی الجنہ. اے صحابہ دا مقام ہے کہ جڑا صحابی نال محبت کردا ہے او دی محبت پاک پیغمبر علیہ السلام نال، تے جدی پاک پیغمبر علیہ السلام نال محبت او دی محبت اللہ دی ذات نال. آقا فرماتے نے جن نے میرے نال محبت کیتی ہے اللہ انہوں جنت میرا ساتھ نصیب فرمان گئے. اے مرتبہ صحابی دا. تے جیڑا بد نصیب صحابہ نال محبت نہیں کردا، صحابہ دا دشمن صحابہ دے بارے دل دے اندر چنگے خیال نہیں رکھدا، رب العالمین ایسا دل بھی پسند کوئی نہیں جڑے دل دے اندر صحابہ دی محبت. اللہ اس دل نو بڑا پسند فرماندے، تے جس دل دے اندر صحابہ دی محبت نہیں، کائنات دے اندر کوئی گندگی اینی غلیظ نہیں جنہ صحابہ دے دشمن دا دل رب دے ہاں گندا ہے. وجہ دی کی ہے؟ آقا فرماتے نے ومن ابغضہم فببغضی ابغضہم، جیڑا میرے صحابہ نال دشمنی کردا ہے انہیں میں محمد علیہ السلام نال دشمنی کی تھی. تے جیڑا میرے نال دشمنی کرے گا وہ اللہ نال دشمنی کرے گا. آقا فرماتے نے جیڑا اللہ دا دشمن ہے اللہ آپ ہی انہاں نوں سانبھ لوے گا.
اللہ دی گرفت تو نہیں بچ سکن گے، رب دی اصابہ تو نہیں بچ سکن گے۔ اس واسطے صحابہ دی محبت جیڑی ہے اے ایمان ہے، جدے دل دی اندر سونے نبی دے ساتھیاں دا پیار نہیں، انہاں دا احترام نہیں، انہاں دی محبت نہیں، او دل اج بھی ایمان تو خالی نے، کل بھی خالی نے۔ میدان حشر دے اندر نہ نبی دا دیدار نصیب ہوئے گا، نہ حوض کوثر دا پانی نصیب ہوئے گا، نہ رب دی جنت نصیب ہوئے گی۔ وجہ کی ہے؟ اے رب دے دشمن نے، جس رب نے قرآن دے اندر اعلان فرمایا، اللہ فرماتے نے ان اللہ اشترا من المؤمنین، اللہ اعلان کر رہے ہیں میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہاں نو دس دیو جڑے تواڈے کول مومن نے، ایمانداری نال سوچو کہ پاک پیغمبر علیہ السلام دی حیاتی دے اندر جدو قرآن دا نزول ہوندا سی، ایمان والے کون لوگ سن جنہاں نو رب کہندے سن یا ایھا الذین آمنو؟ نہ میں موجود سا اوتے، نہ تواڈے چوں کوئی موجود سی، انہاں چوں جڑے اج دنیا تے نے انہاں چوں کوئی بھی موجود نہیں سی۔ اس ویلے کون موجود سن جنہاں دی موجودگی چ جبریل قرآن لے کے آندے تے رب کہندے یا ایھا الذین آمنو، اے ایمان والے کون سن؟ اے نبی دے صحابہ دی جماعت سی۔ انہاں ایمان والے نو رب نے کی فرمایا ہے؟ رب العالمین نے تعریف فرمائی، اللہ دے نے ان اللہ اشترا من المؤمنین، اللہ دے نے میں مومناں نال سودا کیتا ہے۔ اللہ کا دا سودا کیتا ہے؟ انفسہم و اموالہم، میں انہاں نال انہاں دیاں جاناں تے انہاں دے مالاں دا سودا کیتا ہے۔ کی کیا ہے؟ ایمان والیو اپنے مال میرے حوالے کر دیو، میرے نبی دی خدمت صرف کر دیو، اپنی جانا میرے سونے نبی دی حفاظت تے قربان کر دیو۔ اللہ جی ٹھیک ہے کہ اللہ کی فرما دینے بے ان لہم الجنہ، جاؤ خوش نصیبو تو سا میری راہ دے اندر میرے نبی دی خدمت واسطے اپنے مال اپنی جانا صرف کیتیاں نے تے میں رب رحمان نے تو انہوں جنت عطا فرما دیتی ہے۔ رب کہہ رہے نے نبی دے سارے صحابہ جنتی، صحابہ دا مرتبہ کی ہے، میرے تیرے ایمان دی کی حیثیت ہے۔ اسی غلطی کریے، ساڈی غلطی دا اثر ساڈے ایمان تے ہوئے گا، لیکن صحابہ دا ایمان اتنا پختہ ہے، صحابی کولو وڈے تو وڈا بھی جرم ہو جائے تے رب نے معاف کر دیتا ہے۔ صحابی دے ایمان دے اوتے او دا کوئی حرف نہیں آ سکدا، او دے اوتے کوئی او دی حد نہیں عائد ہوئے گی۔ صحابہ اکرام دا ایمان مضبوط ترین ہے کہ صحابہ دے ایمان دے اتے جویں نبیاں دے ایمان دے اتے کسے گناہ دا اثر نہیں، غلطی دا اثر نہیں، بھول دا اثر نہیں۔ اے میں رب العالمین دی ذات نے انبیاء کرام تو بعد نبی علیہ السلام دے صحابہ دا مرتبہ رکھیا ہے کہ صحابی کو گناہ بھی ہو جائے تو دے ایمان دے اتے او دی نشانی نہیں لگ سکے گی۔ کیوں؟ رب العالمین نے اعلان کیتا ہے، اللہ رب العالمین نے سورہ حجرات دے اندر اعلان فرمایا ہے۔ اللہ فرماتے نے اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میں رب رحمان آپ اعلان کر رہا، وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَئِكَ هُمُ الرَّاشِدُونَ۔ اللہ دے نے میرے سونے نبی دے صحابہ، میں تواڈے دلاں دے اندر ایمان لے آندا ہے، میں تواڈے دلاں نو ایمان نال منور کیتا ہے،
رب العالمین فرما رہے وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ میں تواڈے واسطے ایمان نو پسند کیتا ہے وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ بڑا نکتہ رب نے دسیا کی کیا رب نے نبی دے صحابہ دے دل کنے صاف تے پاک نے اللہ آندے نے زینہو فی قلوبکم اے میرے نبی دے ساتھیو میں تواڈے دلاں چ ایمان نو منور کیتا ہے ایمان نو زینت دیتی ہے ایمان نو مزین کیتا ہے ایک ہوندا دل نو مزین کرنا ایک برتن نو چمکانا اللہ آندے نے تواڈے دل پہلے ہی چمکے سن میں تواڈے دلاں دے اندر ایمان رکھ کے تے ایمان نو چمکا کے رکھ دیتا ہے اننے صاف صحابہ دے دل تے بے رب نے کیویں دفاع کیتا ہے اج اسی کیوں صحابہ دا دفاع کرنے آ صحابہ دی عظمت دا دفاع کرنے آ صحابہ دے ایمان دا دفاع کرنے آ صحابہ دی شان دا دفاع کرنے آ اس واسطے کہ رب دے قرآن نے کیتا ہے نبی دے فرمان نے کیتا ہے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ دا دفاع اللہ دی ذات نے خود فرمایا ہے مدینہ منورہ مسجد نبی تے پاک پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا جنگ تبوک دیاں تیاریاں آقا اعلان فرما رہے نے کہ میرے صحابہ لیاؤ اللہ دی راہ دے اندر خرچ کرو ہر صحابی جنی او دے کول طاقت سی کر گیا مال لے کے آ گیا ربا تیریاں تقسیماں نے نا تیری تقسیم تے راضیاں جنوں ربا تیری ذات چاندی ہے مال دے دے جنوں چاہے مال تو محروم کر دے ہر ایک صحابی مال والا مال لے کے آ رہا ہے حضرت عثمان غنی رضی اللہ عنہ نے 600 اونٹ پیش کر دیتے حضرت ابو بکر رضی اللہ عنہ سارے ہی سامان لے آئے حضرت عمر رضی اللہ عنہ اپنے گھر دا آدھا سامان لے آئے ایک صحابی دیکھ رہا ہے کہ میرے گھر دے اندر شام نو پکان واسطے آٹا بھی کوئی نہیں تے دل دے اندر آرزو ہے ربا تیرے دین دی سر بلندی واسطے میرا بھی دل کردا کہ میں تیری راہ دے اندر خرچ کراں چپ کر کے نکلیا کرو ایک آدمی نال طے کیتا ہے او دے باغ نو پانی پلان واسطے ساری رات محنت کیتی ہے پانی اٹھا کے لیا رہا تے سراب کر رہا ہے صحیح بخاری دے اندر ہے صبح ہوئی اللہ دے پاک پیغمبر علیہ السلام کو لایا ساری رات دی کمائی ایک ٹوپا انج سمجھو 2.5 کلو کھجورا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابی دی مزدوری بنی ساری رات دی محنت جاگنا اینی مزدوری بنی ہے تے گھر لے آندا سامان ادھے نبی علیہ السلام کو لے جان دی تیاری ہے تے ادھے گھر دے خرچے واسطے رکھیاں نے کھجورا چولی چ پائیاں نے تے لے کے آ گئے تے پاک پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر پیش کر رہا ہے آقا میرے کولو اے قبول فرما لو پاک پیغمبر علیہ السلام نے پکڑیاں نے انجتاں دے اندر ہلارے دے رہا تے کول عبداللہ بن ابی نامراد منافق بیٹھا ہویا ویکھ کے کہنے لگا ان اللہ لغنی عن ھذا آکی اینیاں کو کھجوراں لے کے آ گیا مال لے ہونا سی چوکھا لے کے آندا اے ظالم جے کوئی چوکھا مال لے کے آندا تے کہندا لے دکھلاوا کر رہا ہے تے جے تھوڑا لے کے آندا انہاں دی اوتے تان کر دیندا اے صحابی دی نیت نو میرا رب جاندا سی پاک پیغمبر علیہ السلام دے سامنے اینی بات عبداللہ بن ابی منافق کہہ رہا ہے ان اللہ لغنی عن ھذا اینیاں کو کھجوراں دی اللہ نو کا دی ضرورت سی
اللہ نے جبریل نو بھیج دیتا، جا میرے سونے جبریل، اللہ کی حکم ہے، فرمایا جاؤ میرے سونے حبیب نو کہہ دیو اے ساریاں کھجوراں جیڑیاں ایک غریب لے کے آیا ہے، اے مینو رب نو اینیاں پسند نے، اے ساریاں کھجوراں پورے ڈھیر دے اوتے نچھاور کر دیو، رب دیاں قبول ہو گئیاں نے۔ کیویں قبول ہوئیاں نے؟ واہ ربا تیری عظمت۔ پاک پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا، جبریل نے پیغام دیتا ہے، سونیا انہاں دے اندر اعلان کر دیو، اپنے صحابہ دی عظمت نو بیان کر دیو۔ آقا فرماتے نے رب دا پیغام آیا ہے، لو انفق احدکم مثل احد ذہبا۔ پاک پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا، آ دنیا دے اندر بعد دے اندر آن والے ہو تے میرے دور دے منافقو تسی بھی سن لو، اگر کوئی بندہ احد پہاڑ دے برابر سونا بھی خرچ کر دے وے تے میرا ایک صحابی ایک لپ جمع دی بوک بھر کے اللہ دی راہ دی اندر خرچ کر دے، آقا فرماتے نے احد پہاڑ دا سونا اونی ثواب تے عظمت رو نہیں پہنچے گا جنہ رب نے میرے صحابی نو جمع دی لپ دا ثواب دے دیتا ہے۔ اللہ نے صحابہ دا دفاع کیتا ہے کہ کون ظالم ہے کہ جڑا نبی دے صحابہ دے اتے تبرہ کرے اور صحابی تے تان کرے۔ سونے حبیب علیہ السلام تے رب العالمین دی ذات دا پیغام آ گیا ہے، سونیا اے دا صدقہ قابل قبول ہے، سارے تو چوکھا ثواب لے گیا اس واسطے اے دی رات دی محنت بڑی سی، اس واسطے رب دے قرآن نے اعلان فرمایا رضی اللہ عنہم ورضوا، اللہ نے آپ اعلان کیتا ہے کہ میرے سونیا کائنات دے اندر تیرے ورگا سچا کوئی نہیں، تے اپنی زبان چو میرا قرآن پڑھ کے اعلان کر دیو جن نے تواڈے صحابی نے میں سارے تے راضی ہو گیا۔ ہن اللہ دے نے پہ جن نے قرآن اتارے ہیں، قرآن دے اندر رب کہہ رہے نے رضی اللہ عنہم، اور پھر کیسا رب نے 11ویں پارے دے اندر اعلان کیتا ہے، رب العالمین نے فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ اللہ نے والسابقون الاولون من المہاجرین والانصار، نبی دے صحابہ دے دو گروہ، ایک مہاجرین دا گروہ تے ایک انصار مدینہ دا گروہ، ایک مکے والے تے ایک مدینے والے، تے رب اعلان کرنے والسابقون الاولون من المہاجرین، جنہ مکے والے مہاجرہ نے پہلے ایمان لے آندا سبقت لے جان والے، تے دوسرے نمبر تے فرمایا والانصار، مدینے والے انصار مدینہ، رب العالمین نے اعلان کیتا ہے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان، اللہ دے نے مہاجر پہلے ایمان لے آن والے، انہاں دے پیچھے دوسرے ایمان لے آن والے، انصار مدینہ پہلے ایمان لے آن والے، انہاں تو بعد والے ایمان لے آن والے، والذین اتبعوہم بإحسان، جنہاں نیکی والا رستہ صحابہ والا اختیار کیتا ہے، مہاجرین انصار والا رستہ اللہ کی اعلان کر دینے رضی اللہ عنہم ورضوا عنہ۔ میرے سونے حبیب علیہ السلام انہاں نو دس دیو میں انہاں سارے تے راضی ہو گیا۔
ویکھو نا جڑے صحابی نو بندہ ایمان نال صحابی نو ویکھ لوے تے رب آندے نے میں ایدے تے بھی جنت واجب کر دیتی ہے، میں جہنم نو حرام کر دیتا ہے۔ یارو جنوں دیکھیا رب دی رضا مل جائے تے او دے بارے کوئی گندے ذہن والا کائنات دا بدترین انسان ہی ہو سکتا ہے جیڑا او دے بارے دے اندر آکھے کہ اے ایمان کوئی نہیں سی دے کول، اے مومن نہیں سن، اے نبی دی وفات تو بعد 3 ہی بچے سن، باقی سارے ہی نعوذ باللہ کفر چ چلے گئے سن۔ کیسے گندے ذہن نے کہ رب کہہ رہے ہیں رضی اللہ عنہم ورضوا عنہ، سونیا میں انہاں تے راضی ہو گیا، اے میرے تے راضی، میں انہاں تے راضی، ورضوا عنہ کی مانا سونیا میں انہاں نو ویکھ ویکھ کے راضی ہو گیا، جدو قیامت نو میرے سامنے آن گے تے میں آپ رب انہاں نو راضی کر کے چھڈاں گا۔ رب آندے نے میں راضی کراں گا انہاں نو۔ انہاں دے متعلق گندی زبان استعمال ہوئے کہ جنہ تے اعلان رب کر رہا رضی اللہ عنہ ورضوا عنہ، اگے رب نے سارے شک شبہ کر دیتے ہیں تے رب نے کی اعلان فرمایا، فرمایا وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ، سونیا انہاں تے میں راضی بھی ہو گیا، انہاں واسطے میں جنت بھی تیار کر دیتی ہے، تے کی فرمایا خالدین فیہا ابدا، اے ہمیشہ ہمیشی جنت چ رہن گے، کوئی جنت چوں کڈ ہی نہیں سکے گا۔ دیکھو نا کنے خوش نصیب ہون گے کہ میرے آقا نے جدو اعلان کیتا ہے نا کہ قیامت نو جدو جنت چ جانا سونے نبی نے، اگے اگے میرے آقا ہون گے تے پیچھے صحابہ ہون گے تے پیچھے انشاءاللہ اسی بھی ہوواں گے جنہ دے دلاں چ اج صحابہ دی محبت موجود ہے، جان کے پیچھے پیچھے تے اللہ اعلان فرما رہا نے، اللہ خود اعلان کر دینے ذالک الفوز العظیم، لوگو اے دے تو وڈی کامیابی ہے ہی کوئی نہیں دے۔ اللہ دے نبی دے صحابہ ساتھی کیسے پیارے ساتھی کہ جڑے ہر ویلے اپنی بات نہیں دیکھ دے، نبی دی بات نو دیکھ دے نے، جڑے ہر ویلے اپنی اولاداں دی پرواہ نہیں کر دے، سونے نبی دی پرواہ کر دے نے۔ گھر بیٹھے نے ایک صحابی، دیکھو کیسی محبت ہے، اندرے آگا نبی علیہ السلام کو اکٹھے ہو گئے تے اندرے آقا ایتھے بیٹھے ہونے ہیں تواڈے کول، تہاڈی زیارت کرنے ہیں، مسئلے سننے ہیں، دل نو ٹھنڈ پہ جاندی ہے، لیکن ایک بات نے ساڈے دلاں نو پریشان کر دیتا ہے۔ آقا فرماتے نے کیڑی پریشانی ہے؟ تے صحابی عرض کردا ہے اللہ دے نبی جی کل قیامت دے دن تسی اچیاں منزلاں دے اندر ہوو گے تے اسا اس جنت چ جا کے کی کرنا ہے جتھے تہاڈی زیارت ہی نصیب نہ ہو سکے، تسی نبیاں نال ہوو گے، اچیاں مقاماں تے ہوو گے، اسی اج ایتھے تے تہاڈا چہرہ مبارک دیکھ کے اکھاں تے دل نو ٹھنڈیاں کر لینے آ تے سونے ابھی قیامت نو کی بنے گا، اسی جنت چلے گئے، تسی اچے مقام تے ہوو گے، اسی تانوں کتے دیکھ سکاں گے، تے آقا اس جنت دا کی مزہ ہے جتے تہاڈا دیدار نصیب نہ ہو سکے۔ واقعی اس جنت دا کوئی فائدہ نہیں جتے سونے نبی نو نہ ویکھ سکیے۔ صحابہ کرام دے دل سے بات آئی نا جدو، واہ ربا کنی عظمت ہے تیری بھی، تیرے سونے نبی دی بھی تے تیرے سونے نبی دے صحابہ دی بھی، اللہ قیامت دے دن اپنے سونے نبی دے صحابہ دے قدمہ چی سانو بھی جگہ عطا فرما دینا۔ اللہ نے قرآن نازل کر دیتا، فرمایا من یطع اللہ والرسول، اللہ آندے نے جن نے اللہ تے او دے رسول دی اطاعت کیتی،
فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ اللہ رب العالمین نے قرآن نازل کیتا کہ میرے نبی دے صحابہ پریشان نہ ہویا جے، تو سونے نبی دی فرما برداری کیتی ہے تے قیامت رو سونے نبی دا تانوں ساتھ نصیب ہو جائے گا۔ اونے صحابہ جنہ دی عظمت قرآن بیان کر رہے ہیں، رضی اللہ عنہم صحابہ نو کیا ہے، کاتب اللہ لاغلبن انا و رسولی، صحابہ دی جماعت دے متعلق، نبی دے ساتھیاں دے متعلق رب نے کیا دنیا تے غالب ہون گے۔ آج اگر دین ساڈے تک پہنچے ہے صحابہ دیاں قربانیاں نے، بر صغیر دی اندر اگر دین پہنچے ہے تے پاک پیغمبر علیہ السلام دے 25 صحابہ اکرام ایس بر صغیر دے اندر آئے نے، ملتان تک صحابہ آئے نے، سندھ دے اندر آئے نے، کئی علاقے دے اندر نبی علیہ السلام نے جدو آخری خطبہ دیتا ہے نا حجۃ الوداع دا، 1.5 لاکھ دا مجمع موجود ہے، تے پیارے پیغمبر علیہ السلام نے ایک اعلان کیتا ہے کہ صحابہ جو دین مکمل ہو گیا، فَلْيُبَلِّغِ الشَّاهِدُ الْغَائِبَ، میرے صحابہ تواڈیاں ذمہ داریاں نے اس دین نو اونا تک پہنچانا جنہ تک اجے تک دین نہیں پہنچیا۔ اے اعلان سنیا صحابہ نے، تے نبی علیہ السلام دے صحابہ دے وچ حضرت حکم بن ابی لاس سخوی رضی اللہ تعالیٰ عنہ، عثمان بن ابی لاس سخوی رضی اللہ تعالیٰ عنہ، پیغمبر دے 2 صحابہ ایک کس علاقے تک آئے نے، سندھ تک آئے نے، سونے نبی دا دین لے کے آئے نے۔ کوئی صحابی جناب فاروق اعظم دے دور دے اندر صحابہ آئے نے، حضرت عثمان غنی رضی اللہ عنہ دے دور دے اندر صحابہ آئے نے، حضرت علی المرتضیٰ دا دور، ان سارے ادوار دے اندر سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے دور دے اندر، ان تو بعد بھی 25 صحابہ تاریخ نے بیان کیتا ہے کہ نبی دے صحابہ ادھر رب دا دین لے کے آئے نے، انہیں لمبے صبر کر کے رب دے دین نو ادھر آ کے پھیلا کے گئے نے۔ اج اس واسطے اسی لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پڑھ رہے ہیں، اے صحابہ دا صدقہ جاری ہے۔ اج ساڈا ایمان ہے، اسی نمازاں پڑھنے ہیں، اے دا ثواب صحابہ نو جا رہا ہے، سونے نبی نو جا رہا ہے۔ کیوں؟ انہوں نے دین نو پہنچایا ساڈے تک۔ اللہ قیامت دے دن اپنے سونے نبی دے صحابہ دا ساتھ نصیب فرما، ساڈے دلان دے اندر سونے نبی دے صحابہ دا احترام پیدا فرما۔ ربا جڑے تیرے نبی دے صحابہ دے دشمن نے وہ تیرے دشمن نے، اللہ تیری ذات جانے تے وہ جانن۔ اللہ ساڈا اس جماعت نال کوئی تعلق واسطہ نہیں جس جماعت دے اندر صحابہ دی دشمنی ہے، جس جماعت دے اندر صحابہ دا بغض موجود ہے۔ اللہ اسی اس گروہ تو بھی دور ہاں اور اسی تیری پناہ دے اندر آنے ہاں۔ ربا ساڈے دلان دے اندر تیرے نبی دے صحابہ دی محبت ہے، اللہ اے دنیا آخرت دے اندر اس محبت نو قبول فرما لینا۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔